کس قدر غسی، یہ بات کس قدر غسی تو کہہ گئے معین الدین، دین کی پناہ حسین ہے، ہاں حسین ہے میرا بادشاہ حسین، ہاں میرا بادشاہ حسین ہے، شاہ است حسین بادشاہ است حسین، دی حسین دی پناہ است حسین، سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا لا الہ است حسین، میرا بادشاہ حسین ہے۔